عقل صفاق استو صفاق تر پاک تر چالاک تر بے باک تر. اقبال کہندا جدو دنیا ظلم تے اتر آوے انہیں کہے عاشقہ جاندا کیوں نہیں. اقبال کہندا عاشق بڑا دلیر ہو کے سامنے آندا کہنے لگا ستمگر دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. اس واسطے میری تقریر انہاں لوگاں نال ہوندی بھی کوئی نہیں. میری تقریر ویسے تسی جڑے بیٹھے ہو نا خالص لوگ ہو, میری تقریر سن بھی ہوئی سکتا جنہیں پورا مئو دا دودھ پیتا ہوئے. ہاں جی توجہ. انتظامیہ دا شکریہ انہوں نے ادا کیتا ہے. اے جتنے پولیس والے نا تے صدر تو لے کے تھلے پولیس والے تک جے پاکستان نہ بندا اے مقبوضہ کشمیر دا خطہ اتنا آزاد نہ ہوندا تے اج کسی ہندو دے گھر برتن مانج رہے ہوندے سارے. ہاں جی پاکستان تے بڑے ہی رسول اللہ دے نالے نے پاک نہ جڑی خاک لگی اودی برکت نہ بنیا. اے بڑے بڑے افسر تے بڑے بڑے انہاں پوچھو انہاں کولو اور پوچھو دے کولو کی قدرت اللہ شہاب نے شہاب نامے وچ کی لکھیا. ہاں وہ کہندے سن انہیں وچ لکھیا کہ ایک بیرسٹر سی مسلمان تے گڈی وچ جا رہے سی ریل وچ کہ ہندو بیٹھا سی کتا لے کے. وہ کتا جڑا سی اس بیرسٹر دی ٹوپی جڑا نہ چٹ رہے سی تے بیرسٹر کو اتنی ضرورت نہیں سی ہندو دے کتے نو پراں کردا. ہاں اے ہندو دے کتے نو بیرسٹر بھی اپنی ٹوپی تو نہیں سی ہٹا سکدا پاکستان بنن تو پہلے. اج ایڈے وڈے وڈے جڑے تسی عہدیاں تے بیٹھے ہو ایڈے وڈے وڈے محلات تے پروٹوکول ہٹو بچو فلانا آ رہا اے صرف اور صرف پاکستان بنن دی برکت ہے اور کسی دے پیو دی جاگیر نہیں. ایتھے ہی رسول اللہ دا ذکر ہونا ہے جتھے ساڈا دل کرے اسی حضور دا ذکر کرنا ہے. ہاں جی ہاں جی ہاں اس پاکستان دی قدر کرو, اس پاکستان دی قدر کرو, اے کشمیر دی قدر کرو. میں انہاں لوگاں نال گل کر رہا انہاں کوئی احسان کیتا ہے سانو اجازت دے کے بلکہ ایک ساڈا شکریہ ادا کرن کہ یار تسا سانو بھی حضور دے ذکر وچ شامل کیتا, تسا سانو رسول اللہ دی ختم نبوت کانفرنس وچ بلایا. نہیں ہسن والی نہیں گل, میں تو ہسنا اسی ہسن دے قابل کوئی نہیں جنہاں دی دھی 86.5 سال قید سن کے بیٹھی ہوئے بڈھی زنانی تے مقبوضہ کشمیر دیاں بچیاں چیخن تے ہر روز کان لاون کہ ہونے محمود غزنوی دے گھوڑے آ رہے ہونے, ہونے محمد بن قاسم کشتیاں تے آ رہے ہونا, ہونے طارق بن زیاد کشتیاں جلا کے آ رہے ہونا, ہونے شہاب الدین محمد غوری دے گھوڑے آ رہے ہونے, ہونے قطب الدین ایبک آ رہے ہونے, ہونے شیر شاہ سوری آ رہے ہونے. ہاں جی ہونے نور الدین زنگی آ رہے ہونے. کیوں جناب ہونے صلاح الدین ایوبی دے گھوڑے بیت المقدس وچ داخل ہون لگے ہونے. ہاں جی ہونے بیت المقدس زور تو پہلے اذان ہون لگی. اے اذانہ بند کرانے